فلک خوبصورت سجایا نہ ہوندا، کسے شے دا وی اتھے سایہ نہ ہوندا، نہ عرش و کرسی نہ چند تارے، شب و روز دے اے نہ بندے نظارے، نہ جنوں بشر تے نہ کوئی پرندہ، حیاتی مماتی نہ مویا نہ زندہ، نہ حوراں دے قصے، نہ آدم نہ ہوا، نہ ملدی کسے نو زندگانی، نہ یوسف نہ زلیخا، ہوا اے نہ ہوندی، نہ ہوندا پانی، نہ میلاد ہوندے، نہ اے نات خوانی، نہ عرش و فرش، نہ خاکی نہ نوری، کسے چیز دا وی اتھے سایہ نہ ہوندا، جے رب نے محمد مصطفیٰ بنایا نہ ہوندا، کسے چیز دا وی اتھے سایہ نہ ہوندا، جے رب نے محمد مصطفیٰ بنایا نہ ہوندا۔ تمام دیکھنے اور سننے والے معزز سامعین سے گزارش ہے کہ چینل کو سبسکرائب کر لیں، ویڈیو کو لائک کریں، شیئر کریں، شکریہ۔